الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلى آلہ واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الامين الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما دروشی باواز بلند پڑھیے الصلاۃ والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك واصحابك يا سيدي يا شفيع المذنبين ایک مرتبہ اور پڑھیے الصلاة والسلام عليك يا سيدي يا سيد الثقلين وعلى آلك واصحابك يا سيدي يا جد الحسن والحسين رضی اللہ تعالیٰ عنہما۔ انتہائی عزت تکریم اور وقار دلائق علماء کرام سماخان حضرات اور قرآن و حدیث دی روشنی وچ خطابات و بیانات سن واسطے دور و نزدیک تو مرکزی جامع مسجد بغدادی جوالہ نگر سمن آباد فیصل آباد دے اندر تشریف لیاؤن والے غیور مسلمان بھائیوں بزرگوں عزیزوں دوستوں اور نوجوان ساتھیوں السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ غالباً اجدہ جمعۃ المبارک ماہ محرم الحرام شریف دا آخری جمعہ ہے۔ اللہ تعالیٰ دی توفیق نال پورے مہینے اندر میں اور تساں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کرانے دا ذکر کر کے اپنے ایمان نو تازہ کیتا ہے، چونکہ اس کرانے دی محبت ساڈے ایمان دی جان ہے، ساڈے ایمان دی سیر نہ ماریا کرو زبان ہلایا کرو، شیر نہیں ماری دا زبان ہلائی دی ہے، ساڈے ایمان دی جان ہے۔ جدوں جسم وچوں روح نکل جائے تے کوئی کر رکھن واسطے تیار نہیں ہوندا، تے ایمان وچوں روح نکل جائے جان ہی نکل جائے تے جویں او جسم ڈیڈ باڈی ہے نا مردہ ہے، اسی طریقے نال انسان دا ایمان بھی مردہ ہو جاندہ ہے۔ حکم اے اِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى، قریبیاں دا پیار، قریبیاں دی محبت اور قریبیاں دی مودت میں تواڈے کولوں منگنا، اللہ دے حکم نال میں ڈیمانڈ کرنا اس چیز دی کہ جڑے میرے نے تسی انہاں دے ہو جاؤ، کیونکہ کرانہ ایسا ہے کہ سخی تے دنیا تے بڑے نے، بڑے آئے بڑے ہے نے بڑے آؤں گے، لیکن جس طرح دی سخاوت امام حسین رضی اللہ تعالی عنہ فرمائی ہے نا، اس طرح دی سخاوت کی تھی نہیں کسے۔ آپ ایک بیٹے نے جنہ دا نامی اسم گرامی ہے حضرت سیدنا امام علی الاوسط المعروف امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ، میں انہوں دی ایک سخاوت لگا تو انہوں دسن تو پھر خود رزلٹ کڑے آجے پتر انہا سخی ہے تے باپ کی نہ سخی ہونا ہے، رزلٹ تو سا آپ خود تلاش کر لینا۔ وقت دا بادشاہ
अब्दुल मलिक, उसका बेटा हिशाम, ये आया हज वास्ते मक्कातुल मुकर्रमा। मुल्क शाम के कुछ लोग ये नाल ने, बात बहुत सुनने वाली और काबिल गौर है। मुल्क शाम के कुछ लोग ये नाल ने, ਇਹਦਾ दिल सी कि मैं बादशाह का बेटा, खलीफा वक्त का बेटा, तो मैनू लोग बड़ा जानते होंगे। मैं तवाफ करने वास्ते जदों जाना तो लोगों ने मेरे वास्ते रास्ता खाली कर देना है। मैं सीधा जाके हजर असवद का बोसा ले लेना है, मेरे वास्ते रास्ता बनना है, मैं हजर असवद नूं चुम लेना। उहदे दिल अंदर एक ख्याल सी। बिल आखिर मक्का मुकरमा आया, तवाफ करने वास्ते मुताफ के अंदर उतरिया। मुताफ उस जगह नूं आंदे ने जिथे तवाफ किया जाता है, उत्थे उतरिया। लोगों नहीं जानिया तू कौन है, पता नहीं कौन है। लोगों ने बिल्कुल तवज्जो नहीं की थी। वक्त दा खलीफे दा पुत्र होएगा तो घर होएगा। जिवें तू रब दा परौना बन के आया, असी भी रब दे मेहमान बन के आए हैं। साडा तेरा की बादशाह दे घर, बादशाह दा बेटे दे घर, सानू तेरी कोई परवाह नहीं। लोगां रास्ता नहीं दिता। बिल आखिर इनू गुस्सा आया। इन्हें अपने नालदियां नू आख्या कि मेरा तख्त एक जगह उत्ते बिछाओ ताकि मैं लोगों को तवाफ करदिया वेखा। खुद तवाफ तो फारिग हो गया, तख्त बिछा दिता गया। वक्त दे खलीफे दा बेटा हिशाम बिन अब्दुल मलिक अपने तख्त उत्ते आके बह गया। जो बैठा ना, ये वेंदा पिया लोग केड़े केड़े आ रहे हैं, केड़े केड़े जा रहे हैं, किवें किवें तवाफ करते हैं पे, इज्तिहाम किन्ना है, रश किन्ना है, लोगों की रूटीन की, सारा कुछ वेंदा पिया। अचानक एक खूब रूह, एक खूबसूरत, एक हुस्नो जमाल दा पैकर गुले राना जेड़ा नस्ले मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम है, जेड़ा खूने मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम है, जेड़ा आले मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम है, जेड़ा औलादे मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम है, जेड़ा इतरते मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम है। लोग उन्होंने आंदे ने ए इमाम ज़ैनुल आबिदीन ने रज़ी अल्लाह तआला अन्हु। आप भी उसे वेले तवाफ करने वास्ते आ गए। कादे वास्ते आ गए? तवाफ करने वास्ते आ गए। आप तवाफ वास्ते आए तो लोगों को पता लगा कि हुसैन दा पुत्र ज़ैनुल आबिदीन आया है। हाय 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 रज़ी अल्लाह तआला अन्हुमा। लोगों ने रास्ता खाली कर दिता। ये हुण बादशाह दा पुत्र वेंदा पिया कि मैनू इन्ना जुत्ती ते नहीं जाने, मेरे वास्ते रास्ता खाली नहीं होया, मैं खलीफे दा पुत्र आ। लेकिन ए कौन है जिहदे वास्ते रास्ता खाली किया गया? सैयदना इमाम ज़ैनुल आबिदीन रज़ियल्लाहु तआला अन्हु अगे वध के बगैर किसी रुकावट दे हजरे असवद नूं चुम लिया, बोसा दे लिया। हुण बादशाह नूं अंदर गुस्सा पे चढ़े, अंदर एक वखरा ही अलाओ ते तपश, हीट ते हिद्दत उहदे अंदरों निकलदी है। भाई वो बोलिया नहीं किते हालात खराब ना होण। जिहड़े शामी लोग सन नाल शाम दे, मुल्क शाम दे, वो एक दूजे नूं कहण लगे ए कौन है? हालांकि हिशाम नूं पता है कि ज़ैनुल आबिदीन ने। वो पूछण लगे ए खलीफा वक्त दे बेटे हिशाम सरकार कौन है जेड़ा हुण आया ते रस्ते मिल गए ने? हिशाम नूं पता है सी, लेकिन जान के नहीं बोलिया किते ए शामी लोग भी ओदे नाल ना हो जाए, मैनू छड्ड ना देण। ये चुप रहा, बिल्कुल चुप, साइलेंट। उन्हें आख्या मैनू नहीं पता ये कौन है। उत्थे एक अरब दा मशहूर शायर खलोता सी फरजदक। उन्हें आख्या खलीफे दे पुत्रा तेनू नहीं पता ये कौन है, तेनू मैं दसना ये कौन है। हाय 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 हाय, तेनू मैं दसना है कौन है। उन्हें फिल बदी बगैर किसी तैयारी दे उन्हें 13 या 15 अशार
حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ دی شان وچ اتھے ہی پڑھ کے سنا دیتے بغیر کسی تیاری دے فل پدی اشعار پڑھے وہ پہلا شعر دا ترجمہ ہے مفہوم ہے کہ اے ہشام تو نہیں جاندا ہے کون ہے تینوں میں دسنا اینو ہل بھی جاندا ہے اینو حرم بھی جاندا ہے کیا مطلب حرم کعبہ کو پوچھ وہ بھی دسے گا اے حسین دا بیٹا زین العابدین حرم تو باہر جڑی جگہ ہے کائنات دا ذرہ ذرہ او دے کول سوال کر تے تینوں دسے گا امام زین العابدین نے تینوں دسے گا امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ نے تینوں دسن گے تو نہیں جاندا علی المرتضیٰ دا پوترا ہے تو نہیں جاندا امام حسین دا بیٹا ہے تو نہیں جاندا امام حسن مجتبیٰ انہاں دا بھتیجا ہے کیا تو نہیں جاندا یہ خون مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہے تو نہیں جاندا بادشاہ نو چڑھ گیا گسا انہاں دے گسے بھی ایندے ہی ہوندے نے بادشاہ نو گسا چڑھ گیا اور جویں کسی نوں آندے نے بھائی تیری گاڑی کر دوں تے بادشاہ ہوئے وہ بادشاہ دا پتر سی خلیفے دا پتر انہوں چڑھ گیا گسا انہیں آکھیا اینوں قابو کرو فرزدق نو اینوں پھڑو مکہ تے مدینہ شریف دے درمیان ایک جگہ اسفان اوتھے ایک کنواں ہے او دے وچ نو قید کر دیو فرزدق نو پھڑ لیا گیا بالآخر انہوں نے قید کیتا گیا حضرت امام زین العابدین نو خبر ہو گئی کہ ساڑیاں شانہ لکھن والا ساڑیاں تعریفاں کر کے اپنی زبان نو تر کرن والا تے خون رسول صلی اللہ علیہ وسلم دا تعارف کروان والا انہوں قید کر لیا گیا آپ نے ایک قاصد بھیجیا سخاوت ویکھیا جے آپ نے ایک قاصد بھیجیا فرمایا اسفان دا کنواں اوتھے جا فرزدق شاعر انہوں قید کیتا گیا ہے اے 12,000 درم لے جا گل اتوں دی لنگی تھوڑے اتوں دی لنگی کنے درم 12,000 درم لے جا تو انہوں جا کے میری طرفوں پیش کر دے کہ امام زین العابدین نے اے توڑے واسطے پیجے نے اور جدو درم انہیں جا کے پیش کیتے نا انہیں آکھیا میری طرفوں واپس کر دیں جا کے میں نہیں لینے کیوں اے جڑی میں تعریف کیتی ہے نا انہاں دی میں کو انہاں واسطے تھوڑی کیتی ہے میں تے اللہ دے رسول نو راضی کرنے واسطے کیتی ہائے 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 میں کو انہاں نو راضی کرنے واسطے تھوڑا کیتی ہے امام زین العابدین صاحب راضی ہو جائے نہیں میں اس واسطے تعریف کیتی ہے میرا اللہ راضی ہو جائے اچھی بولو میرا اللہ راضی ہو جائے حسین پاک دے نانا جان راضی ہو جائے میں زین العابدین دی تعریف اس واسطے کیتی ہے حضرت سیدنا امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ راضی ہو جائے کیوں میرا اللہ فرماندہ قرآن پاک دے اندر اے مازاق دے کاجل والیا ودوہا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا آمین دیا کڑلا والیا علم نشرہ دے سینے والیا ید اللہ والے گورے گورے اکھاں والے پیارے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اپنی زبان فیض ترجمان وچوں آپ اس گل دا اعلان کرو یا اللہ کڑی گل دا اعلان فرمایا سونیا اعلان کر کلا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى میں تھوڑے کولوں اس تبلیغ دا کوئی اجر نہیں منگدا تانوں کلمہ پڑھایا اس دا کوئی اجر نہیں منگدا میں تانوں جنت دا راہ دکھایا کوئی اجر نہیں منگدا جہنم دی اگ چوں بچایا کوئی اجر نہیں منگدا اللہ دا عرفان عطا کیتا ہے کوئی اجر نہیں منگدا رحمان دے رستے تے لایا کوئی اجر نہیں منگدا شیطان تو تانوں بچایا میں کوئی اجر نہیں منگدا اللہ دے حکم نال اکو گل دی ڈیمانڈ کرنا الا المودۃ فی القربى جڑی میری نسل جڑا میرا خون جڑی میری آل جڑے میرے قربان جڑی میری اطرت جڑے میرے لگتے نہیں دینے تسی انہاں نال پیار کریا جے انہاں دے در دی غلامی کریا جے
ظاہری طور پہ دنیا تے رہن یہ تاں بھی شانہ والے یہ جام شہادت نوش کر جان یہ تاں بھی شانہ والے کیوں میرا اللہ فرماندا ہے پیا اے کائنات والو میں رب دا فرمان سن لو ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا فرمایا جڑے جان میری راہ دے اندر قربان کر دین انہاں نوں مردہ نہ آکھیا جے انہاں نوں مردہ نہ آکھیا جے انہاں نوں مردہ نہ آکھیا جے بل احیاء بلکہ او زندہ نے ولکن لا تشعرون انہاں دی زندگی اتنی عرفات اعلی تواڈے اندر شعور نہیں تسی انہاں دی اس زندگی نوں جان سکو انہوں سمجھ سکو مسلمان بھائیو فرزدت جیڑا واپس کردا ہے پیا اللہ نوں راضی کرنا واسطے میں انہاں دی تعریف کی تھی انہاں دا تعارف کروایا اپنے نبی صلی اللہ علیہ وسلم نو راضی کرنے واسطے میں انہاں دا تعارف کروایا انہاں دی تعریف کی تھی اس واسطے واپس لے جا جس ویلے قاصد واپس گیا ہے نمائندہ واپس گیا ہے جا کے کہنے لگا حضور انہیں آ کہہ کے 12,000 درہم جڑے تساں بھیجے نے انہیں واپس کیتے نے آپ نے فرمایا ایک گل جو سمجھ آ گئی کہ سمجھو اگلیاں گلاں آسان ہو جان گیا اس گل تے خاموش نہ رہا جے حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ فرمایا یہ میرے قاصد دوبارہ جا 12,000 درہم جا کے انہاں نوں پیش کر دے تے نال جا کے کہہ دے اسی خون مصطفیٰ وا اسی اہل بیت مصطفیٰ وا جنوں کچھ دے دینے آ پھر اسی واپس لیندے ہی کوئی نہیں ہائے ہائے ماشاءاللہ ماشاءاللہ آسو بھائی اگے آؤ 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 ایتھے آؤ واہ جی واہ یہ بھی ساؤنڈ والے نے پر ہے سانگلا ہل دے کریے تو ٹھیک ہے تشریف رکھے تو میرے کول بیٹھے اللہ اکبر اسی اہل بیت کرام جنوں کچھ دے رہیے پھر واپس اسی بولو تو صحیح جنوں کچھ دے رہیے پھر واپس نہیں لیں دے تے نالے قاصدہ انہاں نوں اے بھی جا کے میرا پیغام دے دے فرزدق شاعر نوں میرے کل ہے یہ نہیں سن اگر ہور بھی ہوندے میں او بھی تینوں دے چھڑنے سن میرے کو ہے ہی 12,000 درہم سی تے میں او تینوں دے چھڑے ہے تے زین العابدین کوئی کچھ ہور بھی ہوندا او بھی تینوں دے چھڑ دے پر ہے اتنے سن اس واسطے مسلمان بھائیو یہ شان والا گھرانہ ہے یہ عظمت والا گھرانہ ہے اور امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ نے جنہاں سارا میدان کربلا دا نقشہ سارا کچھ ہوندا ہوایا اپنی آنکھاں دے نال ویکھیا ہے پھر صبر کیتا نے ایک ہندہ سنیا سنایا جی ایک ہندہ پڑھیا پڑھایا تے ایک ہندہ اکھاں دے نال ویکھیا ہووے میرے ابا جدا سرے انور تن نالوں کے میں جدا ہوا ہے سارا کچھ سامنے میں میرا سگا بھائی علی اکبر کے میں قربان ہوا ہے میرا سگا بھائی علی اصغر کے میں قربان ہوا ہے میرے چاچو کے میں قربان ہوئے نے عباس انہاں دے بازو کے میں قلم ہوئے نے سارا کچھ ویکھیا نے میرے بھائی اونو محمد کے میں ذبح ہوئے نے سارا کچھ ویکھیا نے پھر سینے کی تھی گھبرائے نہیں ڈولے نہیں صبر دا دامن نہیں چھڑیا جنہ دا پتر اینا صابر اس دے باپ حسین دا مقام کی ہوئے گا آہا پھر انہاں دا مقام کی ہوئے گا اسی واسطے میں بھی ترجمانی اس طرح کرنا ہونا وا حضرت عباس کے بازو قلم ہو گئے میرے آقا حسین گھبرائے نہیں نہ ہارے نہیں بلکہ جتے جتائے نہیں میرے آقا حسین رضی اللہ تعالیٰ عنہ پھر دوسری گل آپ کے سگے بھائی امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ جڑے امام حسین دے بھی امام نے
پہلے امام کون ہے؟ امام علی رضی اللہ تعالیٰ عنہ. دوسرے کون ہے؟ امام حسن رضی اللہ تعالیٰ عنہ. تیسرے کون ہے؟ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ. تے ایک امام دے ہوندے صرف ایک ہی ہوندا ہے. کوئی نہیں گل سمجھ آئی؟ امام ایک ہی ہوندا ہے, دوسرا نہیں ہوندا. حسن رضی اللہ تعالیٰ عنہ امام نے, وہ نے جنہاں نے امام حسین بھی اپنا امام منیا ہے. جی امام حسین نے بھی اپنا امام منیا ہے. آپ دا سگا بیٹا حضرت امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ, انہاں بھی اپنی جوانی لٹا دیتی. سارا کچھ دیکھیا میرے آقا حسین لجپال رضی اللہ تعالیٰ عنہ, پھر بھی ہارے نہیں. قاسم و عباس دیکھے بھی سیدنا ہاریا. قاسم و عباس دیکھے بھی سیدنا ہاریا. مل کے ذرا ایک آواز نہ آواز ملا کے قاسم و عباس دیکھے بھی سیدنا ہاریا. قاسم و عباس دیکھے بھی سیدنا ہاریا. قاسم و عباس دیکھے بھی سیدنا ہاریا. آندے دین مولا تیرا دیتا تو ہی دیتا تیرے اتوں واریا. تیرا دیتا تو ہی ریا. تیرا دیتا تو ہی دیتا تیرے اتوں واریا. تیرا دیتا واریا. تیرا دیتا تو ہی دیتا تیرے اتوں واریا. میری دعوت سارا نو نہیں, میری دعوت انہوں نے جڑا میرے آقا حسین پاک دے در دا غلام ہے. اس طرح نہیں جو پڑھنا, اپنے بازوانوں عظمت حسین پاک دے جھنڈے بناؤ. بزرگانوں معافی, بیمارانوں معافی, نہ نیکی نو طبیعت منے تے انہوں بھی معافی. جڑا جوان ہے کوئی معافی نہیں. اس طرح پڑھنا جو آقا حسین راضی ہو جان گے. قاسم و عباس دیکھے بھی سیدنا ہاریا. قاسم و عباس دیکھے بھی سیدنا ہاریا. قاسم و عباس قاسم و عباس دیکھے بھی سیدنا ہاریا. قاسم و عباس دیکھے, قاسم و عباس دیکھے بھی سیدنا ہاریا. آندے کینے سونیا ربا میں کچھ بھی پلیوں نہیں دیتا, اے تیرا دیتا تو ہی دیتا تیرے اتوں واریا. تیرا دیتا تو ہی. بعض دفعہ بندے قوت گھٹ بھی ہوندی ہے, نال دا پڑوسی تعاون کرے, بازو اٹھان وچ نال دا پڑوسی تعاون کرے دوجے بھرا نال, انہوں دسو بھی تیرے آقا حسین دی شان ہے. حسین سب کے ہیں, میرے تے ہے نے, تہاڈا کی خیال ہے؟ ماشاءاللہ سارے دے ہیں, جنہ دے ہیں ہاتھ اتنے رکھیا جے. تے ہن پڑھیا جے تانوں پتہ لگے بھی حسینی بن کے پڑھنے آتے, حسینی بن کے پڑھنے ہیں. ہاں 8 دنوں بعد تے ایسا ملنا ہوں یار. مل کے ایک آواز نال تیرا دیتا تو ہی دیتا تیرے اتوں واریا. تیرا دیتا واریا. تیرا دیتا تو ہی دیتا تیرے اتوں واریا. قاسم و عباس دیکھے, قاسم و عباس دیکھے, قاسم و عباس دیکھے بھی سیدنا ہاریا. تیرا دیتا تو ریا. تیرا دیتا تو دیتا تیرے اتوں واریا. تیرا دیتا تو
مسلمان بھائیو بیٹا اتنا سخی ہے، باپ کتنا سخی ہوئے گا؟ میرے آقا حسین رضی اللہ تعالیٰ عنہ جتنا چر مکہ مکرمہ نے اتنا چر بھی سخی۔ کیوں؟ آپ نے 20 حج کیتے نے، حتیٰ کہ امام حسن رضی اللہ تعالیٰ عنہ پیدل 5 حج کیتے نے، پیدل مدینہ شریف تو مکہ شریف پیدل 5 حج۔ آئے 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 تے حسین پاک 20 حج اتھے جاندے سن پھر بھی سخی، مدینہ شریف رہے میں پھر بھی سخی۔ پر تاریخ عالم دے اندر، تاریخ انسانی دے اندر اتنی سخاوت کوئی نہیں دکھا سکتا جتنی میدان کرب و بلا دے اندر میرے آقا حسین لاجپال رضی اللہ تعالیٰ عنہ کر کے دسیے۔ اسلام نو آپ یا پتران دی لوڑ وہ بھی دے چھڑے، بھتیجیاں دی لوڑ وہ بھی دے چھڑے، بھانجیاں دی لوڑ وہ بھی دے چھڑے، اپنی جان دی لوڑ وہ بھی دے چھڑی، جے سگے پراز وکران دی لوڑ وہ بھی دے چھڑے نے۔ تے سیدزاد آخر تے اپنی شہادت تو پہلے میدان کربلا اندر چولی چار دیتی، آکھیا مولا ایک علی اکبر سی، ایک علی اصغر سی، ایک اولاد محمد سن، ایک میرا بھائی عباس، ایک میرے باپ علی المرتضیٰ دا سگا بیٹا، میرے باپ کی طرفوں میرا سگا بھائی ابو بکر بن علی ہے، ایک عمر بن علی ہے، ایک عثمان بن علی ہے، ایک عبداللہ بن علی ہے، ایک محمد بن علی ہے، ایک جناب جعفر بن علی نے۔ یا اللہ میں واری واری کر کے سارے تینوں دے چھڑے نے، پلیو میں کوئی شاہ نہیں دیتی بلکہ جو تو دیتا سی او میں تینوں دے چھڑیا۔ ہائے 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 یزید تے یزیدیے تھے ہیں نہیں، یزید اور یزیدیے تھے ہیں نہیں، اور آقا حسین رضی اللہ تعالیٰ عنہ تھے بھی ہیں بھی، یا ایسے کہو یزید تھا حسین ہیں، یزید تھا حسین ہیں۔ جگہ جگہ ویکھو سادات کرام اوریجنل فاطمی سادات نظر آتے ہیں، اوریجنل 1 نمبر 2 نمبر تو جتی تو نہیں جان دے انہوں نے، 1 نمبر ساڈا انہوں دی عظمت نو سلام ہے کیونکہ وہ خون مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے۔ 2 نمبر یہ 10 نہیں میری لبر کٹے ساڑی جتی تو وارے، ہاں جو 1 نمبر ہے اسی انہوں دے غلام، اسی انہوں دے نوکر، کیونکہ وہ خون مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے۔ نکی یہ گل کر لی ہے جنہیں چیمے چٹھے جنجوے باجوے رائیں رانے جتنے بھی ہیں فیملیاں ساڑھے مارکیٹ دے اندر ملک دے اندر جتنی فیملیاں نے، یہ پتہ نہیں انہاں دا پردادا یا چردادا یا لکڑ دادا پچھے جنہیں نے پتہ نہیں کتھوں آ کے اسلام شروع ہوا ہے، انہاں وچ کیڑا ساڑا دادا سی پچھلا جڑا مسلمان ہویا سی، اس تو پہلا پتہ نہیں کس کفیت وہی سانسی۔ یہ ساڑی حالت ہے جڑے اسی انہاں فیملی آڑے ہیں برادریاں آڑے ہیں، لیکن سید مدو سید ہے۔ ہائے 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 ہائے، ایس جملے تو بعد بھی تقریر ہونی ہے۔ جو سید ہے وہ شروع سے سید ہے، جیسے نبی آ کے نبی نہیں بنتا بلکہ بڑھ کے ہوتا ہے، کیونکہ نبوت وحدی ہے کسبی نہیں۔ اتنے آ کے تسبیح چلانا نبی نہیں بن جاتا،
نبوت کسبی نہیں وہبی ہے، اللہ کی طرف سے عطا ہے. اسی طرح سید آ کے نہیں بنتا، بن کے آتا ہے. ہاں وہ بن کے آتا ہے. اتنے آ کے نہیں فارم فل کرنا پہنتا آگے ہوں جناب میں 1988 دا سید ہاں جی. تو پھر حال یہی ہوں بھائی جی انہیں آخیا بھی اینوں میں سید ماننا، اینوں میں کوئی نہیں مانتا. انہیں آخیا وہ کیوں؟ انہیں آخیا کوئی پرانا سید ہے میرے ہوندیاں بنے، اینوں میں ماننا، یہ میرے ہوندیاں بنے. جو اوریجنل ہے سبحان اللہ. اج بھی ویکھو تے نور علی نور. اج بھی نہ لیندے ہو پیر میرے شاہ صاحب دا تے کلیجے نوں ٹھنڈ پیندی ہے کہ نہیں؟ بولو تے صحیح. سید معین الدین چشتی اجمیری رحمت اللہ نہ لیندے ہو ٹھنڈ پیندی ہے کہ کوئی نہیں پیندی؟ سید علی حجویری رحمت اللہ نہ لیندے ہو ٹھنڈ پیندی ہے کہ نہیں پیندی؟ لفظ سید آن والی ٹھنڈ پی جاندی ہے. چلو میں ایک نکی جی ایک گل تانوں اتنے سنا دینا. تاجدار مٹھن کوٹ خواجہ غلام فرید رحمت اللہ علیہ آپ نا تونسا شریف کے اندر جلوہ فرما سن. آپ دا ایک مرید رہندا سی لندن. اس دور وچ لندن گل بڑی سوادی جو سنیا جائے میں کمپیوٹر جا گئی ہے. انہیں اتھوں اس دور وچ 30,000 دی کڑی لیا کے آپ نے پیش کی تھی. کنے ہزار دی؟ ادوں ڈالر پتہ نہیں کی ریٹ سی کہ ڈالر ہے بھی سی کہ نہیں پتہ نہیں کی چکر سی ادوں. لیکن 30,000 روپے دی گھڑی اس دور وچ انہیں لیا کے مرشد کریم نے پیش کی تھی. پیر بھی کامل تے مرید بھی سچا سی. وہ کڑی دے اندر 4-5 خوبیاں سن. نالے وہ ٹائم دستی سی، نالے وہ دن دستی سی، نالے وہ تاریخ دستی سی، تے نالے دستی سی قبلہ کہڑے پاسے وے. کوئی 4-5 کوالٹیاں اس کڑی سن. وہ کڑی جدوں پائی نا تو بڑی پھبی سونی لگی خواجہ غلام فرید. سبحان اللہ. کڑی بڑی سونی لگی. کوٹ مٹھن شریف سبحان اللہ بڑی پھبی کڑی. جدوں ویکھی نا مرید نے تو میرے پیرا نو کڑی چنگی لگی ہے. وہ کوڑ ایک ہور بندہ بیٹھا سی. انہیں آخیا حضور ایک کڑی مینوں نہیں دے دیندے؟ ایک کڑی مینوں نہیں دے دیندے؟ آپ نے فرمایا تو لے لے. آندا جی دے دیو میں سید ہاں تو مینوں دے دیو. آپ نے فرمایا آ لے لائی انہوں دے دیتی. وہ مرید ہور بھی 4-5 کٹھے بیٹھے انہاں آکھیا پیر جی اجے ہون کڑی تھانوں لبھی ہونے تساں پائی اجے تے چاہ بھی پورا نہیں ہویا تے تساں لا کے انہوں دے چھڑیے جھوٹا جے فراڈی جے یہ کوئی سید سید نہیں جے. آپ نے فرمایا مینوں نہیں پتا ہے کہ نہیں. اجے تے میں کڑی 30,000 دی جڑی مینوں ملی ہے اجے تے میں صرف لفظ سید نو دتی ہے. ہائے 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 ہائے. اجے میں صرف لفظ سید نو دتی ہے. اجے میں خون مصطفیٰ نو کچھ نہیں دتا. اجے نسل مصطفیٰ نو میں کچھ نہیں دتا. وہ جویں تسی جانتے ہو یہ اوریجنل سید نہیں. میں بھی جاننا سید نہیں پر دی زبان تے لفظ آیا ہے جڑا میرے نبی دی زبان تے آیا ہے. مینوں لفظ سونا لگا میں لفظ سید نو کری لا کے دے چھڑی ہے. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حق چاہ یا اسی طرح بھی ایک گل منسوب حضرت پیر پٹھان شاہ سلیمان توسوی رحمت اللہ علیہ دے نال جڑے مرشد نے پیر سیال لجپال رحمت اللہ علیہ دے انہوں نے بھی ایک گل منسوب ہے. ہوں سیدی سمجھ آئی جائے نا تو جنہوں میرے آقا صلی اللہ علیہ وسلم فرمان ان ابنی ھذا سید بخاری شریف پڑھنا پیا اے میرا پتر حسن سید ہے. سرکار دی زبان وچوں نکلے سید ہے.
असली मुजतबा भी सैयद, इमाम अली मुकाम इमाम हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु भी सैयद ते सखावतां दे दरिया बहा दिते मैदाने करबला दे अंदर अपने भी वेखिया बगानियां भी वेखिया कोई शय आपने छुपा के नहीं रखी हत्ता कि अपनी जान का नजराना वो भी अल्लाह की बारगाह के अंदर पेश कर देता है सारा खराना ज़बह करवा देता है असीयत दे क्या सकने और कोई मन्ने या ना मन्ने जेड़े प्यार करने वाले ने वो मनने वास्ते तैयार ने क्यों इन्हां दी तरबियत इमाम अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाई सी इन्हां नू गुरती नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दिती सी इन्हां दी कन्नां विच अजान मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाई सी ते जदों बच्चा प्यारा लगदा होवे कभी कंधियां ते बिठाया जांदा है कभी सीने ते लिटाया जांदा है फिर तरबियत करन दे अंदाज हुंदे ने फिर ये भी आखिया जांदा है पुत्र तू हाफिज़ कुरान बनना है पुत्र गल याद कर लेंदा है पुत्र तू आलिम दीन बनना है बेटा गल याद कर लेंदा है पुत्र तू हदीस दा हाफिज बनना है बेटा गल याद कर लेंदा है पुत्र तू फिका पढ़नी है फलां दारे के अंदर जाके पढ़ना है तेनू जामिया अल अज़हर मिस्र के अंदर मैं पढ़ने वास्ते भेजना है ये तरबियत के अंदाज ने मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम तरबियत इंज करते ने जिवें जिबरील आके पैगाम दे रहे ने इन्हां शहीद होना है मेरे आका नाले जुबान हुसैन दे मुंह विच रखदे ने नाले कंधियां ते बिठा के सीने ला के नाले फरमांदे ने ए मेरे पुत्रा तू जामे शहादत नोश करना है हाँ तरबियत की जा रही है तो जो सारा कुछ कुर्बान हो गया है अपनी जान भी नहीं बचा के रखी असि फिर कह सकने हुसैन तेरा जवाब कोई नहीं जे है तो लिया के मैनू कोई जवाब बखाए कोई माई दा लाल हुसैन तेरा जवाब कोई नहीं हुसैन तेरा मैं हूं लगा दुआ करन लगा या अल्लाह पाक को ज़बान सलामत रवे जड़ी जिक्रे हुसैन कर दी है पे इस ज़बान उत्ते कदी कोई लुकनत ना आवे इस जुबान नू कदी कोई बीमारी ना लगे जेड़ी जिक्र इमाम अली मुकाम कर दिए भाई या अल्लाह इस ज़बाना इत्थे भी सलामत रहन ये कब्र विच भी सलामत रहन ये हशर वाले दिन भी सलामत रहन हुसैन तेरा जवाब हुसैन तेरा जवाब कोई नहीं हुसैन अल्लाह तुहानू इस तरह फरमाए किन्ने चंगे लगदे हो पे हुसैन तेरा जवाब कोई नहीं हुसैन तेरा ऐ मेरे भाई मोहम्मद आसिफ सही साहब सांगलाल तो आए ने ये जाके दसन बगदादी मस्जिद वाले किस तरह जिक्र हुसैन करते हैं किवें बाजुआं आका हुसैन की अजमत के झंडे बनाते हैं किस तरह जुबाना वाह करके होंठ खोल के जिक्र हुसैन करके अपने ईमान को ताज़ा करते हैं पे मिल के झूम के पढ़ना है हुसैन तेरा जवाब कोई नहीं हुसैन तेरा हुसैन तेरा जवाब कोई नहीं तू करीम ए हिसाब कोई नहीं करीम ए हिसाब कोई नहीं हुसैन तेरा करीम ए हिसाब कोई नहीं हुसैन तेरा जवाब कोई नहीं तू करीम हिसाब कोई नहीं इना करीम तू घर का घर ही लुटा तेरे वर्गा नवाब कोई नहीं हाँ तेरे वर्गा नवाब कोई नहीं तू घर का घर ही लुटा तू घर का घर ही तेरे वर्गा जिन्हां दे हथ थले हो गए ने तुहानू खैर है कोई बाजू की ताकत कोई नहीं
ہے نا طاقت ہے نا. اکا دے واسطے بازو نے یہ الیکشنہ وچ روڑے پان واسطے نہیں. یہ ذکر خدا ذکر مصطفیٰ تے ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے صدقے محبوبان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے ذکر واسطے نے. ہاں حسین جواب کوئی نہیں کریم حساب کوئی نہیں کریم حساب کوئی نہیں. حسین تیرا جواب کوئی نہیں. مقابلہ کرو. پہلا میں یہودی سا ہوں حسین نانے دا غلام بن گیا. انہاں کہ ہوں گلا نہیں آؤ میرے نال مقابلہ کرو. مقابلہ شروع ہو گیا. مقابلہ شروع ہو گیا. تے پنجا یزیدیاں نوں واسطے جہنم کیتا. خود کاری زخم آگے جسم دے اوتے خود بھی جانے شہادت نوش کر لیا. اور میں کیا سکاں گا حوضے کوثر میں پیاسیاں دے لیے جتھے انہیں پیاسے گئے نے اور پھر پیاسے دا ہوئے اضافہ ہو گیا ہے. بالآخر چلتا چلتا قافلہ یزید کے دربار چ پہنچیا. یزید کے دربار چ پہنچیا نا تے سیدہ زینب رضی اللہ تعالی عنہا سادہ جا لباس پایا سی. خواتین آپ دے اردا گرد سن. یزید نے پوچھا کہ یہ کون ہے؟ انہوں نے دسیا ہے امام حسین دی ہمشیر ہے, علی المرتضیٰ دی دھی ہے. انہیں پھر امام حسین العابدین والی اشارہ کیتا ایک کون ہے؟ انہوں نے دسیا بھی حسین کا بیٹا ہے. انہوں نے کہا بھی ایک قتل نہیں ہویا؟ انہوں نے کہا نہیں, وہ دل کرے کہ میں انہوں بھی شہید کروا دیا. حضرت سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ آپ کے جسم نہ لپٹ گئی. فرمایا اینا خون بہا کے اجے تیری سمجھ نہیں آئی تو اہل بیت نہ کی کیتا ہے. اگر میرے بھائی نو شہید کرنا ہی نا پہلے مینوں کر تے پھر زین العابدین نو شہید کری. وہ سیاح بندہ اتنے بیٹھا سی, انہیں آخیا بھی چودھری صاحب یہ عادت چنگیاں نہیں ہوندیاں کہ بیبیاں تے حملہ کیتا جائے. انہوں سمجھ آ گئی, انہیں آخیا بھی خلاصی دے دیو. امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ شہزادے امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ انہیں سیاست چمکائی تے کہنے لگا اگر تھوڑے ابا جی دا معاملہ ڈائریکٹ میرا ہوتا تو میں بالکل انج نہیں سی کرنا. یہ بیت اللہ بن زیاد دا بیڑا گرک ہو جائے, پرانے کھولی دے انج ہو جائے, میں یہ سیاست سی. اگر میرا ہوتا تو میں ایک سوال کرنا چاہوں گا یزید تے یزیدیاں تو میں نے دسو نعمان بن بشیر یہ جڑے کوفے دے گورنر سن انہوں نے مسلم بن عقیل نو سزا نہ دین دی پاداش وچ انہوں نے معزول کیتا گیا تے عبید اللہ بن زیاد نو گورنر نواں کوفے دا مقرر کیتا گیا جڑا ظالم ہے تے فاسق ہے تے فاجر ہے انہوں کیتا گیا. اگر یزید دا قصور نہیں تے پھر نعمان بن بشیر نو معزول کیوں کیتا گیا؟ عبید اللہ بن زیاد نو کیوں لیا گیا؟ مطلب یہ ہے کہ سارا کچھ یزید دے اشارے تے ہویا ہے, سارا کچھ وہ دے کہن تے ہویا ہے. انہیں آکھا زین العابدین وہ گل کرنی ہوئی میرے نال, آپ نے فرمایا میری 4 گلاں نے یزید تیرے نال. پہلی گل یہ ہے میرے ابا جی تے میرے خاندان دے قاتل مینوں 10 بیڑا گئے وہ مینوں دے میں انہوں نے قتل کرا. اتنے دربار میں یزید پوچھنے لگ گیا ہوئے کنے قتل کیتا ہے؟
حسین کو کنے قتل کیتا ہے؟ کوئی آخر لگا جی ابن سنان نے کیتا ہے، ابن سنان آتا نہیں یہ شمر نے کیتا ہے، شمر آتا نہیں خولی نے کیتا ہے. وہ جدو ہے رولا پہ گیا نا، انہیں ہاتھ چک لیا، انہیں آخیا بھی بس ایک گل اگے نکل جانی، اتنے رہن دیو. زین العابدین کو اگلی گل کرنی ہوئی، آپ نے فرمایا اگلی میری گل یہ کہ اے میرے ابا جی دا سر انور تے دیگر شہداء دے سر انور یہ سانو دے اسی مدینہ شریف لے جائیے تے جنت البقیع میں جا کے دفن کریے. تے تیجی گل میری یہی کہ مینوں اے جڑا کل جمعے دا دن ہے نا، دمشق دی جامعہ مسجد وچ مینوں خطبہ پڑھن دے، مینوں خطبہ پڑھن دے. اور تیسری گل یہ کہ مینوں تے میری اہل بیت اطہار جڑے نال نے نا انہاں نوں چھڑ دے تاکہ اسی مدینہ شریف جا سکیے. اے چار گلاں میرے کرتے انہیں تین قبول کر دیا تے پہلی گل تے کنی کترا گیا، ڈنڈی مار گیا. ویلا کر ایڈی آخری گل ہے یہ بڑی اہم ہے، میں بالکل شارٹ جب دسن لگا، بس 1-2 منٹ وقت ہو گیا ہے کہ حضرت سیدنا امام زین العابدین رضی اللہ عنہ اجازت دیتی کہ ایک خطبہ پڑھنا. آپ ممبر شریف تے آپ دنیا ہر پاسے رش. جدو ویکھیا نا کہ زین العابدین خطبہ شروع کیتا ہے تو آپ نے جملے ارشاد فرمائے. آپ نے فرمایا لوگو میں او زین العابدین ہاں جڑا حسین کا پتر ہاں، تے حسین او جنوں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنا بیٹا فرمایا ہے. حسین او جڑا موئے نبوت دے کھیلیا، حسین او جنہیں منہ بچ نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنی زبان رکھی ہے. حسین اوے جڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی زلفاں نوں واگا بناتا سی. حسین اوے جڑا سینہ اتھر تے لیٹ کے آرام کرتا سی. حسین اوے جڑا کرتی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے دیتی سی. حسین اوے جنوں کنا وچ اذان محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے آکھی، فرمایا لوگوں کی توجہ جدو ہوئی کہ حالات بگڑن لگے، یزید دے خلاف ہونے لگے. یزید جب خطبہ مکمل نہیں ہونے دیتا، انہیں مؤذن اشارہ کیتا جلدی اذان شروع کر. مؤذن نے اذان شروع کی تھی، جدو پہنچیا نا اشہد ان محمد رسول اللہ تھے، حضرت امام زین العابدین دی آنکھاں برسن لگ پئی، چھم چھم آنسو ڈگے. آپ نے فرمایا مؤذن خدا کا واسطہ یہاں ذرا رک. فرمایا یزید اور دمشق والوں، یزید کے طرف آؤ، مجھے بتاؤ یہ نام اذان میں کس کا ہے، اور تمہارے نانا کا ہے یا میرے نانا کا؟ یہ نام تمہارے نانا کا ہے یا میرے نانا کا ہے؟ حالات پھر بگڑنے لگے. اذان بھی مکمل نہ ہونے دی یزید نے انہیں جلدی اشارہ کیتا امام کی جماعت کھڑی کر. بلا کر حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے نال 30 بندے اور یزید دیتے، سارا ہے انور سارے نال لائے. خواتین پردہ دار ناموس سے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم یہ ساریاں نال. امام زین العابدین آپ کی حفاظت کے اندر سارا قافلہ چلتا مدینہ منورہ آیا. حضرت سیدہ ام سلمہ ام المومنین رضی اللہ تعالیٰ عنہ، حضرت محمد بن حنفیہ رضی اللہ تعالیٰ عنہ اور دیگر لوگ باہر آئے، کرامچوں باہر آئے. جدو درو دیوار حضرت امام زین العابدین نظر آئے نا، سیدہ زینب نے دیکھیا میرے نانا دا روزہ ہوتا ہے، میرے نانا کا مدینہ آ گیا ہے. چیخا نکل گیا، زارو قطار روئے. تے جڑا صبر دا پیمانہ ہن تک بڑا دبا کے رکھیا سی نا امام زین العابدین نے، آقا حسین پاک نے شہادت وقت جاندیا فرمایا سی زین العابدین تیرا مدینہ شریف جانا ہوئے تے میرے نانے نے میرا سلام آ. زین العابدین او سلام لے کے جدو روزہ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے حاضر ہوئے، او صبر دا پیمانہ چھلک گیا. روزہ شریف تے گر گئے، عرض کرتے نے نانا جان اپنے دوترے دا سلام
قبول کر لیا جی. ایک ایک گل نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ عرض کیتی یزیدیاں انج کیتا ہے آقا انہاں اس طرح کیتا ہے آقا انہاں اس طرح کیتا ہے. میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم نو خواب اندر حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ ویکھیا تے آقا صلی اللہ علیہ وسلم دے بال پرا گندا داڑھی شیف چ گرد و غبار کپڑیاں دے اندر گرد و غبار اس حالت وچ ویکھیا تے پوچھیا آقا دوپہر دا ٹائم ہے تسی کتھوں آئے ہو اس حالت دے اندر ہاتھ دے اندر تواڈے شیشی ہے. فرمایا عبداللہ میں میدان کربلا وچ سا تے میں اپنے حسین تے اودے ساتھیاں دا خون جمع کر کے شیشی وچ لے کے آیا. یہ بڑے دل خراش واقعات ہیں. میں سارا کوئی تو نہیں سناتا اس وچوں بس چیدہ ضروری گلا میں تو سنا. بہت کچھ جے ہوتے ہے بہت کچھ چھپایا ہے جے تواڈے تو میں بہت کچھ چھپایا ہے ورنہ نہ میں بیان کر سکنا نہ تسی سن سکتے ہو نہ میرے اندر سکت ہے نہ تواڈے اندر سکت ہے. یہ واقعہ ہی ایسا ہے لیکن سچ کہا کسی کہنے والے نے کہ قتل حسین اصل میں مرگ یزید ہے. اسلام زندہ ہو گیا بس کربلا کے بعد. اگلا چونکہ سفر المظفر شریف کا مہینہ آ رہا ہے تو اس میں جو موضوعات ہوں گے ہمارے وہ ہوں گے انشاءاللہ. یہ جمعہ جو آ رہا ہے یہ کوشش کریں کہ حضرت سیدنا داتا علی حجویری کہ آپ کا شریف آ رہا ہے اس پہ آپ کی ذات پہ ذکر ہو. اور میری عادت ہے میں ساتھ خواجہ اجمیری رحمۃ اللہ علیہ کا بھی ذکر کرتا ہوں. دو ہستیوں کا انشاءاللہ میں ذکر کروں گا اور اس سے جو اگلا جمعہ ہوگا وہ ہمارے شیخ صاحب کی بڑی فرمائش ہے اور یہ شب برات سے ہمارا یہ پینڈنگ ہے ٹاپک. یہ حضرت سلطان محمود غزنوی وہ بھی آپ سنیں گے نا تو پھر آپ سنیں گے وہ بھی آپ سنیں گے کیسا عاشق رسول صلی اللہ علیہ وسلم کا وہ بھی آپ سنیں گے انشاءاللہ. اللہ حاضر قبول فرمائے. وما علینا الا البلاغ المبین.